یار، پانی چھکا۔ او یار بھائی، اگے توں ہو جا تھوڑا، ایتھے سرکا دو یار، موڈھی نہیں مارنی تھوڑا۔ او گل سن، آہ پانی چھکا کے اودھر پرے رکھا۔ پانی چھکا ایتھے۔ آہ دے پانی ماڑا جیہا۔ آہ پانی ایتھوں چھکا کے۔ مہربانی۔ پانی چھکا ایتھے۔ لیا بھرا، پیلا بھرا۔ Hello, hello, hello. اپنے کول سٹ لا۔ ایتھوں پانی چکو یار، مووی والا ڈسٹرب ہوندا یار۔ عمران۔ میں آہ پانی چکو یار ایتھوں۔ آہو، پورے کیمرے دے اگے کھڑا ہوندا، آہ ویکھ یار، مووی بن رہی آ۔ چک لو ایتھوں پانی، چک لو۔ اوتھے یار نیانے پیا۔ کی آ نیانے، اوتھے چک لو یار۔ چک لو، چک لو۔ بولے اوتھے پچھے گل مار۔ پراں لایا، او پراں لایا توں۔ لو جی، ساڈے اج دے مہمان حاجی محمد شریف منہاس اور اوہناں نال پوری سنگت، رانا احسن سردار صاحب، صفر رحمانی صاحب جی، ساجد انصاری صاحب اور میر کاشف نظام الدین صاحب اور میاں محمد عمران مرہٹہ صاحب، ڈائریکٹر لالہ زار ہاؤسنگ سکیم چیچہ وطنی اور چوہدری محمد امجد جٹ، چوہدری محمد فاروق جٹ، deputy account officer district Sahiwal, deputy account officer district Sahiwal, Chaudhry محمد عمر فاروق جٹ۔ ایہہ اگلی ٹیم وی آوے تے جواناں دی ٹیم وی آوے۔ پورا گیڑا لا کے آیا۔ آہ جی تار تار رہ گیا۔ استاد نزاکت صاحب، ساڈے کول کیہڑی غلطی ہو گئی یار اج؟ استاد نزاکت، او بھا جی، کیہڑی غلطی ہو گئی؟ اسی فائنل کراواں یار، مہربانی جی۔ جی، عاطف ڈھلوں صاحب، ویلکم جی۔ آ جاؤ عاطف ڈھلوں، صرف عاطف ڈھلوں صاحب اندر آؤ جی۔ کالیا، ایہہ بندہ عینک والا نوں اگے آؤن دے یار۔ آ بیک سائیڈ۔ باقی پچھے روک دے، روک دے، مگروں روک دے۔ او بھائی، میں اوہی کہہ رہیا واں۔ آ جاؤ یار، ٹائم نال آؤ۔ استاد نزاکت یار، کیہڑی غلطی ہو گئی ساڈے کول؟ شاہد کمبوہ۔ استاد جی، دیکھ لو، تہاڈی مرضی ہے یار۔ ایہہ انتظامیہ دے بندے، استاد ظفر صاحب باہر آ جاؤ۔ انتظامیہ دے بندے، جنے وی بندے سارے باہر ہو جاؤ، گراؤنڈ خالی کرو جی۔ ایہی ہے۔ تے ایہہ گراؤنڈ دا بندہ ٹائٹ ہو جائے گا۔ لیاواں؟ ایہہ شاہ لالا کتھے آ یار؟ اوہ آتش بازی، وقاص کتھے یار؟ وقاص، آتش بازی والا وقاص جی۔ ٹھیک ہے، ٹھہر نا، بالکل۔ او بھائی، تیرے نال آ جاؤ یار، کیہڑی استاد نزاکت، دیکھ لو یار، ٹائم کیہڑا ہو گیا۔ بھائی جی، بندے سارے پچھے ہو جاؤ، تہاڈی مہربانی، سانوں کسے بندے نوں کہنا نہ پوے۔ ہائے ہائے، زندہ باد جی، زندہ باد جی۔ مہماناں نوں ویلکم کہندے ہوئے جی، جی عامر پھندا صاحب اور محمود جٹ صاحب، گراؤنڈ پر ویلکم جی، زندہ باد جی، محبتاں دا شکریہ جی۔ جی حاجی محمد شریف منہاس، محمد شہباز شریف، پنڈ چٹائی والا جی، زندہ باد جی۔ مہماناں دی اس سنگت نوں اسی ویلکم کہندے ہاں جی۔ اور اگلے ساڈے نال چوہدری عمر فاروق جٹ، چوہدری محمد امجد جٹ۔ ایہہ جیہڑے بچے لائن دے پچھے یار، تن آلیو، او بھائی نزاکت، کیہڑا چلہ جیہڑا ایتھے سفر کر رہے آ تسیں؟ بڑا افسوس آ استاد نزاکت تیرے توں یار ویسے۔ اے بچے باہر ہو گئے، ادھر آؤ، اٹھ جاؤ، اٹھو، اٹھو، شاباش۔ استاد نزاکت، دیکھ لے یار، ٹائم وی ہو گیا۔ بعد چ رولا نہ پایو، اسیں میچ 25-20 دا ہی کراؤنا، بھاویں ایتھے عشاء ہو جاوے اج۔ ایہہ نہ کہو کہ ٹائم گھٹا دیو، 25-20 دا ہی ہونا، باقی تسیں آپ حساب لا لو۔ اج اگر میچ نہ 25-20 دا ہویا تاں اسیں میچ کل کروا لینا، گل ذہن چ رکھیو۔ 25-20 توں 1 منٹ وی گھٹ نہیں کراؤنا میچ۔ امپائر صاحب، اگر میچ نہ ہویا تاں کل ہوئے گا 25-20، اگر نہیں ہوندا نال۔ بھا جی، اوتھے رہ رہے ہو، اوتھوں لے کے۔ چھوٹا برجی بھا جی۔ اوتھے لنگھا دو یار، پچھے، ایتھے کھڑے کرو۔ ایہہ بھائی شریف آ گیا۔ لو جی، ایہہ ہن سارے بندے توجہ ہو جی۔ ایہہ لوک بابا مکان صاحب کتھے آ؟ اوہنوں تے بھیج۔ بابا جی آ۔ ایہہ لالا جی صافے کتھے، لالا کتھے آ؟ صافے کتھے لالا، صافے؟ ایہہ بھائی شریف باہر۔ 2 منٹ، تصویراں۔ صافے لے کے آ پہلے۔ ہاں، نہیں، نہیں، ایہدیاں توں آپ کھچ۔ کوئی نہیں یار، آ گئی تاں فیر کی؟ آپاں کل کرا لاں گے، کوئی ٹینشن نہیں۔ اویس، اویس۔ 2 منٹ رک جا، میں کیہڑا لے کے آ، لے کے جلدی آؤ۔ ایہہ کرسی باہر کر دیو نا۔ ایہی موٹر سائیکل ایتھے لے کے پرلی سائیڈ اوتھے لائنے ٹائر، اوتھے ہی کھڑے کر۔ صافے ایتھے رکھے سی میں کتے یار۔ اوہ ڈبے ایدھر۔ اوئے صافے دیکھو یار، ایتھے کتے صافے، آہ ڈبیاں چ دیکھو یار۔ لے پھڑا دا۔ تھوڑا پھڑا میرے یار صاحب۔ آ ادھر۔ جڑے، اوہ کنی تے آ۔ ایہہ امپائر صاحب، 25-20 دا میچ، 1 منٹ گھٹ نہیں ہوئے گا۔ بھا جی، گیٹ خالی کرو، نصراللہ۔ آہ گیٹ خالی کرو، پچھے ہو جاؤ، سارے باہر ہو جاؤ۔ عمران بھا جی نے ناں نہیں لکھ کے دتے یار۔ او بہہ جاؤ، کتھے گئے؟ کھلارا پایا کتے۔ یار، ایتھوں رش گھٹا دو یار۔ مار، شاباش۔ او گیٹ والا بندہ ٹائم کھولے، گیٹ والا بندہ۔ ساڈے اگلے مہمان جی چودھری امجد جٹ، چودھری عمر فاروق جٹ، پنڈ رنجا مارا جی، ڈپٹی اکاؤنٹ آفیسر ڈسٹرکٹ ساہیوال جی۔ اور میں دل دیاں ڈونگھیاں تھاواں حاجی محمد شریف منہاس، سینئر نائب صدر پاکستان تحریک انصاف، چیئرمین امن کمیٹی ڈسٹرکٹ ساہیوال جی۔ اسیں اپنے ویر نوں جدوں وی سدا دتا، اوہناں نے بالکل ساڈے نال اپنیاں محبتاں سانجھیاں کیتیاں، دن ہووے رات ہووے۔ لیکن حاجی شریف صاحب نے کہیا، میں تہاڈی ایہناں بچیاں دی خدمت واسطے حاضر ہاں۔ اوہناں دی اس محبت دا ثبوت اے کہ اج عمیر منہاس نوں بالکل اپنے دستے مبارک نال سی ڈی موٹر سائیکل دا مان سمان کر رہے شریف، شہزاد شریف ٹھیکیدار صاحب جی۔ ایہہ استاد محترم محمد شریف صاحب پنڈ چھتاڑی والا، اوہناں دے پتر نیں جی، شہزاد شریف ٹھیکیدار، کاشف بھائی نومی منہاس، ظفر رحمانی صاحب، محمد منظور کوثر صاحب، حاجی رانا ناصر مائی صاحب، رائے محمد فرحان صاحب تے مبشر علی منہاس، علی رحمانی مدینہ ایم ایل اے۔ رائے فرحان صاحب، اسیں جدوں وی تہانوں سدیا، تسیں بالکل غیر حاضر رہے حاجی صاحب۔ میں دو دفعہ ایہناں نوں دعوت دتی اے، ظفر صاحب، تہانوں پتہ، اک ساجد انصاری صاحب، لیکن ایہناں نے کہیا میرے کول بالکل ٹائم نہیں ہیگا۔ چلو، ایہہ حاجی صاحب دے نال آ گئے، ایہناں دی مہربانی، وڈے بندے آ۔ لو جی، اگلے آ، سٹیج خالی کرو یار، ایتھے کنا رش ہو گیا، عثمان، آہ دیکھو یار کی بنیا پیا۔ تیرا کی کم اے ایتھے یار، بہہ جا اوتھے۔ ادھر آیا، ادھر آیا۔ ایہہ میرا بہت اچھا، بڑی گھوڑی۔ ایتھے بہہ جا، ادھر آ جا۔ ایہنے جانا ہی جانا اپنا۔ Hello, hello, hello. بھا جی، 5:45 ہو گئے یار۔ Hello, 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 hello. یار، سٹیج دی اگلی سائیڈ تے کوئی بندہ کھڑا نہ ہووے، مہربانی یار۔ سارا بندہ اپنی اپنی جگہ تے بیٹھ جاؤ۔ ایہہ کوچاں نوں دیو، آصف اے ایس I صاحب نوں کرسی دے کے آؤ جی۔ Hello, hello, hello. یار، اوتھے پچھے جا کے پوا لو یار، میچ شروع ہون دیو یار۔ سردار عابد ڈوگر صاحب، ایہہ ہفتے ہفتے کراں گے یار، اک منٹ صاحب میچ شروع کرا لو۔ سر لینے چلو۔ چلو جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ ایہہ جیہڑا 24، 25، 26، 90 کے جی دا ٹورنامنٹ ہو رہیا، اوہدیاں ٹکساں پا رہے جی رانا کاشف صاحب، سعید جٹ صاحب، سردار عابد ڈوگر صاحب۔ چوہاں ٹیماں کلباں دے کپتان ایس سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ جی۔ ہاف ٹائم چ راؤ یاسین، ادھر آ یار۔ امپائر کتھے گئے یار؟ راؤ یاسین، وسل دے یار، کتھے آ وسل؟ نومی نوں اسیں بھل سکدے آں، بھائی شریف نوں تاں بھل جاں گے، پر نومی بھلن والی شے کتے۔ تے رائے فرحان صاحب، میں سپیشلی تہاڈا شکریہ ادا کردا کہ تسیں اج آئے ہو یار۔ تے چلو کوئی گل نئیں۔ علی رحمانی صاحب زندہ باد جی، ماسٹر احمد طارق صاحب زندہ باد جی، محمد منظور کونسلر صاحب، کاشف بھائی، نومی منہاس، ظفر اقبال المعروف ظفر رحمانی صاحب، رانا حسن صاحب اج شارٹ لگدا وچوں۔ تے میاں عمران صاحب، چلو اوہ وی انشاءاللہ نیکسٹ ٹائم آؤن گے جی۔ مبشر علی منہاس صاحب زندہ باد جی، شہزاد شریف ٹھیکیدار صاحب، تسیں وی ساڈے گوانڈھی ہو، تے لیکن ایہہ رائٹ ہینڈ ہے تہاڈے بھائی شریف صاحب۔ میں کہیا شہزاد شریف رائٹ ہینڈ ہے جی، ماشاءاللہ۔ ہاں جی۔ لو جی، اگلے مہمان آئے تے رابطہ کرو جی، لالا جی گیٹ تے۔ جی، بگا ارائیں صاحب، ویلکم جی، 86 والا توں بگا ارائیں۔ بگا جی، بیک سائیڈ تے آ جاؤ کرسیاں تے۔ ہاں جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کرا دیو۔ بھا جی، کوچ سارے گراؤنڈ توں باہر ہو جاؤ۔ میں مہماناں نوں دسدا چلاں کہ بھائی صاحب، کہ اسیں ٹورنامنٹ چ نہ کوئی کمیٹی دا بندہ جان دتا، نہ کوئی باہرلا بندہ۔ ایہہ ساریاں مہربانیاں حاجی ندیم ناظر صاحب دیاں، جنہاں نے ایڈا سوہنا ایہہ سانوں جگہ دتی۔ ایہناں نے بابا وقاص صاحب سرپرست اعلیٰ کہ ایڈا چنگا ٹورنامنٹ کروایا۔ حاجی صاحب، اک گل ہور، حاجی صاحب، ٹورنامنٹ علاقے چ ہوندے آ، کمیٹیاں پنج پنج بندے پاؤندیاں، لیکن اسیں الٹ کر کے دکھاتا۔ اسیں باہرلیاں ٹیماں نوں کہیا، تسیں تن تن بندے پاؤ، اسیں پنڈ دے بندے کھڈاواں گے، تاکہ کبڈی چنگی ہووے۔ اگر تہانوں ایہہ چیز چنگی لگے تاں فیر تاڑی مارو۔ ہاں جی، زندہ باد جی۔ اسیں سارے کم الٹ کر کے دکھاتے۔ اسیں گراؤنڈ چ نہ کوئی انتظامیہ دا بندہ، نہ کوئی کوچ، نہ کوئی باہرلا بندہ، بالکل دیکھ لو، کوئی ساڈا بندہ سوٹی والا نئیں۔ نئیں تاں گراؤنڈ چ 100 100 بندہ سوٹی والا ہوندا، عوام فیر باہر نئیں نکلدی۔ رانا زبیر اللہ صاحب، ایہہ گل ٹھیک آ؟ ماسٹر طارق صاحب۔ شروع کرو۔ Hello, hello, hello. Hello, hello. Hello, hello, hello. Hello, hello. Kabaddi پاؤ جی، کبڈی پاؤ۔ بھائی نعیم، میں باہر ہو جا ویرا، باہر ہو، مہربانی آ تیری۔ استاد ذاکر جی باہر ہو جاؤ۔ استاد ذاکر صاحب باہر ہو جاؤ، سارے کوچ صاحبان باہر ہو جاؤ جی۔ اج دا کیمرہ مین اویس جٹ۔ جے اویس مہماناں دیاں تصویراں نہ بنائیاں۔ باہر ہو جاؤ، کوچ باہر ہو جاؤ، سارے کوچ باہر ہو جاؤ۔ ٹیک کے متھا ماواں نوں، ساڈے ویر ساڈیاں ماواں نیں، اسیں یاراں نال نبھاؤندے نیں۔ ٹھیک ہے۔ ہلو، کوئی بندہ پیسے دین چاہندا ہووے، ایہہ دھرتی پارس سورمیاں دیسی کھیڈ دے کبڈی چاواں نوں اور چاواں دے نال سجایا ہویا ماں کھیڈ کبڈی دا اکھاڑا، پہلا علی احمد جٹ میموریل کبڈی ٹورنامنٹ، دھرتی 49 والا، سرپرستی والا بابا محمد وقاص جٹ اور چودھری محمد ندیم ناظر جٹ۔ زندہ باد جی۔ اسرار بھٹی کبڈی پائے گا۔ ایدھر لگ گیا منڈا، دیکھنا پئے گا۔ شانی نوں ٹچ ماریا، 2 نمبر اسد جٹ لگا۔ بڑا تگڑا سیٹ عمران جنگا، عمران منشی، شانی جٹ، اسد جٹ۔ ایدھر ریڈ پائے گا جی کہندے خالد پٹا اور ساڈے اگلے مہمان چودھری محمد امجد جٹ، الیکٹریکل انجینئر آف اوکاڑہ اور چودھری عمر فاروق جٹ، ڈپٹی اکاؤنٹ آفیسر ضلع ساہیوال۔ خالد پٹا کبڈی پائے گا میرے ویریو۔ ایدھر ٹچ ماریا کہندے آزاد جٹ نوں تے اوہ پوائنٹ ہویا جی 47-12 دے کھاتے جی۔ چل وی کبڈی ریڈر، جیہنے ہلے تک بہت تگڑیاں کبڈیاں پائیاں، رانا اشفاق صاحب جی، ساڈے مہمان چودھری عمر فاروق جٹ، چودھری محمد امجد جٹ اور چودھری محمد طاہر محمود جٹ۔ ودھ کے دلیری کیتی 2 نمبر توں اسد جٹ، لیکن پوائنٹ ہو گیا جی 3-14 دے کھاتے۔ ایہہ تھوڑی جیہی امانت ہے۔ کیوں پرے ہو جاؤ۔ بہہ گیا جی چودھری، بہہ گیا، ڈھول والا وی وچارا۔ ایتھے لے آؤ۔ اگلے اپنے آپ دیکھ لو، موبائل دیکھی جاندے آ تسی۔ ایدھر کرو، ایہہ موٹر سائیکل باہر کڈھو یار ایتھوں۔ میدان چ کھڑا سی، سوہنا سی، دیکھدا سی، پچھے پچھے کر۔ جی، ایدھر کبڈی پے گئی راجے حیدر دی۔ ایہہ موٹر سائیکل ایدھر لے آؤ، اوتھے پچھے کر دیو۔ ایہہ چودھری عبد صاحب، ایہہ کرسی گھما لے، سدھے ہو کے بہو جی۔ چل وی ریڈ پائے گا منڈا خالد پٹا، پاکستان آرمی۔ 47-12 دا 3-14 دا تگڑا چلدا ہے مقابلہ۔ کہ چڑھتل دیکھ پنجاب دے گبھروآں دی، رت جسوں دے پئے لشکاں ماردی اے۔ عاطف مہکدے نیں پھل گلاب اندر، پورے جوبن دی رت جیویں بہار دی اے۔ دھانے جٹ، میں نے تک بالکل جھاکا دتا تے آزاد جٹ نے جپھا لاؤن دی کوشش کیتی۔ پوائنٹ ہویا 47-12 دے کھاتے جی۔ چل وی منڈا ریڈ پائے گا جی اسرار بھٹی۔ اسرار بھٹی پائے گا 3-14 دی طرفوں کبڈی میرے ویریو، اور ساڈے مہمان چودھری محمد امجد جٹ، الیکٹریکل انجینئر، اور چودھری محمد فاروق جٹ، ڈپٹی اکاؤنٹ آفیسر ڈسٹرکٹ ساہیوال۔ ایدھر اوہناں نال حاجی محمد شریف منہاس صاحب۔ ایدھر بالکل زور لا کے ساہناں دے ہنیاں دے لاگے، دیکھنا پئے گا بالکل۔ ہائے ہائے ہائے، پوائنٹ ہو گیا اسرار بھٹی دا۔ تاڑی مارو یار، ساہناں دا تگڑا بھیڑ۔ جی رائے فرحان صاحب، حاجی ناصر منجھ صاحب زندہ باد جی، اور شہزاد شریف ٹھیکیدار صاحب، اور چودھری امجد صاحب، بابا علی کھیڑا جٹ، چودھری عاصم جٹ ساڈے مہمان، چودھری عاصم ASI، ایہہ وی ساڈے اج دے مہمان، پنجاب پولیس آف لاہور، اور چودھری عاصم کھیڑا جٹ۔ ایدھر لگ گیا آزاد جٹ تے مانا جٹ، او جاندا مانا جٹ جی۔ پوائنٹ جڑدا اپنی ٹیم دے کھاتے۔ جی بالکل، کبڈی جی سفیان چیتے دی۔ تے ساڈا ویرا اویس جٹ 3 دن توں بالکل لائیو میچ چلاؤندا ہے جی۔ اس ویرے دی محبت آ اس پیج دے نال، اس کبڈی دے نال، ایہناں اکھاڑیاں دے نال جی۔ اسی اپنے ویرے دا شکریہ ادا کردے آں۔ ایدھر لگا منڈا، آئے ہائے ہائے، جگا تے سفیان چیتا۔ اویس جٹ، منڈے دی کبڈی ویکھ کے ذرا، عمران جگے دی کبڈی۔ Hello, hello. کی چیتا تے جگا، اک پاسے چیچہ وطنی تے اک پاسے جہانیاں منڈی۔ پوائنٹ ہو گیا جی عمران جگا۔ یار توں کیہڑی زبان سی، تینوں تے نہ مار۔ توں پاگل آ؟ چل بھئی۔ منڈا پائے گا جی خالد پٹا۔ کہ چڑھدی عمر اساں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیوں ہو گئیاں ہڈیاں، رج کھادا نالے سامیاں نے جاماں، تائیوں رب سوہنے سانوں دتیاں نیں شاناں۔ پوائنٹ ہو گیا خالد بھٹے دا، پوائنٹ ہو گیا 47-12 دا۔ اس میچ دے آفیشل بھائی سلطان جٹ اور اوہناں نال جی بھائی محمد اصغر جی۔ تاں لائن مین ناصر بھٹی۔ ایدھر منڈا راجہ حیدر بالکل ہک دے اتے ٹچ کیتا، لیکن آئے ہائے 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 جی، او راجہ حیدر، کہندے راجہ پکوان سینٹر آف میاں چنوں، اوہناں دا اک پتر آ راجہ حیدر۔ اور میں چودھری امجد صاحب نوں اور چودھری عمر فاروق جٹ صاحب نوں بالکل دل دیاں ڈونگھیاں تھاں ویلکم کہندا کہ ایہہ ساڈے ویر وی نیں، ساڈے بچپن دے۔ بالکل بڑی خوشی محسوس کر رہیا کہ ساڈے ایہہ پنڈ دے نوجوان، ساڈے پنڈ دے ایہہ ویر، ساڈے بھرا اج ساڈے سٹیج دی زینت بنے آ اور حاجی محمد شریف صاحب دے نال بالکل اپنیاں محبتاں سانجھیاں کردے ہوئے ماسٹر طارق جٹ صاحب، چودھری آصف کھیڑا صاحب، عدنان ناظر صاحب، بابا وقاص صاحب، سرپرست اعلیٰ ٹورنامنٹ جی، اور چودھری محمد ندیم ناظر صاحب، بالکل جی، بابا علی کھیڑا جٹ صاحب، سری ساڈے مہمان چودھری آصف جٹ صاحب، زندہ باد جی۔ جی، حاجی شریف صاحب ولوں 1000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی، مہربانی جی۔ حاجی شریف صاحب نے 1000 روپیہ میری حوصلہ افزائی کیتی جی، مہربانی۔ اج رائے فرحان صاحب، ایہہ تہانوں وی پچھلے تناں میچاں دا جرمانہ ہونا جی۔ تے ایدھر آ گئے رائے فرحان صاحب تے ظفر رحمانی صاحب نے پتہ نہیں کیہڑی شے لاتی موبائل تے۔ یار، ایہہ دو بندے، بھائی صاحب 24 گھنٹے موبائل تے لگے رہندے، مینوں ایہناں دی اج تک سمجھ نہیں آئی۔ رات نوں جدوں وی دیکھ لو، رحمانی صاحب آن لائن ہی ہوندے آ جی۔ ارے میں اپنے ویراں نوں اوہ الفاظ نہیں کہ اج چودھری امجد صاحب، چودھری عمر فاروق صاحب نوں اس سٹیج دے مہمان بندیاں ہویاں بالکل اک دفعہ فیر دل دیاں ڈونگھیاں تھاں ویلکم جی۔ ایہہ ساڈے پنڈ دا مان ہے، انشاءاللہ آؤن والے ویلے چ ایہہ دونے ویرے اس دھرتی دا ناں اچا کرن گے۔ بالکل ایہہ ساڈے پنڈ دے ینگ جنریشن نوں سپورٹ کرن والے ساڈے ویر آ، اسیں ایہناں دا انتہائی شکریہ ادا کردے ہاں جی۔ چل وی سفیان چیتا، کہ لشک باری سوری دی ہنیری دا زور، کیا ببر شیر دی کج، کیا چیتے دی ٹور۔ ایہہ آصف سفیان دے کپڑے لوے جی۔ کیا آئے ہائے، سفیان چیتا وے عمران جگا۔ زندہ باد جی، پوائنٹ ہو گیا جی سفیان چیتے دا۔ ایہہ چودھری امجد صاحب، ایہہ منڈا 110 آف جہانیاں منڈی دا جی۔ جی، ایدھر منڈا جی عمران جٹ، المعروف مانا جٹ۔ جی عمران جٹ جی، فائنل میچ 85 کلو بھار دا۔ اگے لگا دھانا مار، بالکل اوہنے گھما کے پراں ماریا، کہندا، "Don't touch me, I hate you." Point ہو گیا جی 47-12 دے کھاتے جی۔ چل وی راجہ حیدر چٹا نچھو رنگ، کہ کس طرح عشق ماری جاندی، اکی چھال نہیں ماری جاندی، سوہنے عقلاں چ کھلدے نیں، فیر دانیاں دی مت ماری جاندی۔ جی رانا زبیر اللہ صاحب کہندے جے، ایدھر، ایدھر، ایدھر۔ جے چنگیاں نال یاری لائی ہووے تے ایدھر، ایدھر دیکھنا پئے گا۔ شامی تے راجہ حیدر، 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 حیدر۔ پوائنٹ ہو گیا راجے حیدر دا 3-14 جی۔ پوائنٹ ہو گیا راجے حیدر 3-14۔ نزاکت جٹ کبڈی کلب دا رانا کاشف صاحب، رانا سعید جٹ صاحب، تہاڈی ٹیم the point جی۔ جی میں کلے کلے بندے دا انتہائی شکریہ ادا کردا جیہڑے اج اس علی احمد جٹ کبڈی میموریل کبڈی ٹورنامنٹ دے فائنل میچ دے بالکل لائیو دا نظارہ تکدے ہوئے، ودھیا لائیو نظارہ، اور ساڈے مہمان ماشاءاللہ ہر مہمان ساڈا قابل عزت آ، اور مہماناں دا ایہہ گلدستہ، اس گلدستے دا ہر پھل دی خوشبو اپنی خوشبو آ، ہر انسان دا اپنا مقام آ۔ بالکل میں ایہناں مہماناں دا، کلے کلے مہمان دا، جیہڑے جیہڑے وی آئے آ، بالکل انتظامیہ ولوں، ٹورنامنٹ کمیٹی ولوں، اس پنڈ ولوں شکریہ ادا کردا کہ جنہاں نے آ کے ایہہ مان اچا کیتا۔ اج دو موٹر سائیکل دتے جان گے۔ ایہہ چابی دیو جی بلال کمانڈر جی کول۔ ایدھر ایہہ آصف چابی دے۔ ایہہ شانی تے اسرار بھٹی بالکل ہندیاں دے لاگے، زور لگدے، زور لگ گئے۔ پوائنٹ ہیگا جی 3-14 اسرار بھٹی دا۔ راشد چابی دے ایہنوں، آہ بلال کمانڈر نوں۔ جی، بگا رائی صاحب، 86 والا ساڈا ویر جی، مار بگا رائی۔ انضمام تے کدے اکرم جٹ پجے ہوئے جی، 86 والا توں۔ پہلی واٹر بریک جی، پہلی واٹر بریک تے بھا جی اک منٹ دواری۔ Half time the. Half time دے وچ ایہناں مہماناں دی دستار بندی وی ہوئے گی تے موٹر سائیکلاں دا مان سمان وی ہوئے گا جی۔ جی، بھا طارق اگر آیا تے میرے نال رابطہ کرے جی، بھا طارق بٹر اگر آیا تے سٹیج تے آوے جی، اوہناں دی دستار بندی ہوئی۔ فوجی مجید گل صاحب بیٹھے آ جی، تے رانا زبیر اللہ صاحب وی بیٹھے آ۔ پانی دیو جی ٹیماں نوں۔ جی، آصف اے ایس I صاحب، ماشاءاللہ، ساڈے اج دے مہمان، پنجاب پولیس آف لاہور۔ جی، نعیم جٹ صاحب زندہ باد جی۔ نثار جٹ صاحب زندہ باد جی۔ پوائنٹ کی آ جی؟ 13.47 دے تے 8.34 والے جی۔ 13 8، 5 پوائنٹاں دا فرق آ جی۔ 5.47 12 تے زیادہ وا۔ فائنل میچ آ، آخری میچ آ اس علی احمد جٹ میموریل کبڈی ٹورنامنٹ دا، اور اس میلے دے وچ آئے ہوئے کلے کلے مہمان دا، کلے کلے تماشائی دا انتظامیہ نوں، پنڈ دے لوکاں نوں شکریہ ادا کردے جی۔ پچھے ہو جاؤ، پچھے۔ ہائے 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 ہائے۔ او کیڑے مار گئے، مر گئے، سب مر گئے، سب نال دھوکا دے گئے۔ ہائے ہائے ہائے، عمران جگا، عمران جگا جی۔ آہ کہندے کبڈی آ جی۔ عمران صاحب، ادھر آؤ سٹیج تے۔ کر دے یار توں ایہہ۔ ادھروں پانی منگاؤ۔ ہیلو، ہیلو، ادھر بھٹا۔ ایہہ جیہڑا بندہ پانی دی بوتل لے کے ایتھے پانی واپس کرے جی۔ اعجاز، ایتھے پانی دی بوتل کوئی ادھر لے آ واپس۔ اویس صاحب، پانی دی بوتل چک لے، پچھے پئی آ۔ ادھر لے آ، بھاویں کھا لے آ، ادھر لے آ۔ اور اس ٹورنامنٹ دے فائنل میچ دے ہاف دے وچ دوواں کھڈاریاں دا مان سمان کیتا جائے گا۔ لالا جی، صافے اپنے ہتھ چ کرو۔ او بلال اوئے۔ اویس نوں تے بھیج، اویس۔ تے ادھر مینوں بھلا دے نہیں پھڑدا، میں وی اوہدے ورگا لیا، پھڑ آ کے۔ لے دس، رائے فراز صاحب، مسئلہ حل ہو گیا۔ ہائے ہائے۔ تو ادھر کی ہو گیا یار؟ پوائنٹ ہو گیا جی مانے جٹ دا، 47-12 اگلا جی۔ بالکل پہلی واٹر بریک توں بعد ایہہ میچ فیر شروع ہو گیا جی۔ اور اج دے مہمان، میں انتہائی شکریہ چوہدری محمد عمر فاروق جٹ صاحب، ڈپٹی اکاؤنٹ آفیسر ڈسٹرکٹ ساہیوال، اور چوہدری امجد جٹ صاحب، پنڈ نارنجا والا، بالکل الیکٹریکل انجینئر، اوکاڑے اپنی ڈیوٹی دے فرائض انجام دے رہے آ۔ اج اپنے قیمتی ویلے چوں ویلا کڈھ کے پنڈ دی اس رونق دی شان بنے آ۔ ادھر فیر لگ گیا عمران منشی، سفیان کیتا سن دے پیڑ، بلے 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 بلے۔ سفیان کیتا تے منشی، منشی، تاڑی مارو یار منشی واسطے۔ اسی ایہناں دی محبت دا، ایہناں دی آمد دا شکریہ جی۔ اور حاجی شریف صاحب نال جنی وی سنگت آ، سپیشلی تھینکس نومی منہاس، ساڈا سوہنا ویر جی، حاجی صاحب مہربانی، تسی اج نومی نوں وی موقع دتا۔ ظفر رحمانی صاحب، منظور کونسل صاحب، راجہ حاجی رانا ناصر مائی صاحب، رائے فرحان صاحب، علی رحمانی، مدینہ آئل مل زندہ باد جی، شہزاد شریف ٹھیکیدار صاحب، ماسٹر طارق جٹ صاحب، رانا زبیر اللہ صاحب، آصف ٹھیکیدار صاحب، حاجی ندیم ناظر جٹ صاحب، عدنان ناظر جٹ صاحب، بابا محمد وقاص سرپرست اعلیٰ ٹورنامنٹ۔ ادھر، ادھر، نہ وی نہ، بھٹا اج پوریاں تیاری چ آ۔ ایہہ بھٹا پاک پتن دی دھرتی، بابے فرید دی نگری دا ایہہ نوجوان، پاکستان آرمی پکی نویں 20 کا نارنجا 12 دی طرفوں۔ تے ادھر آ گیا اسرار بھٹی۔ اسرار بھٹی آ گیا کبڈی دے اگلے وارے کبڈی پاؤن واسطے۔ کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے، ڈولیاں نوں جد ہتھ نئیں پیندے۔ کیہڑے پنڈ دا گبھرو اے، لوکی انگلاں کر کر پچھدے۔ گز گز چوڑیاں چھاتیاں والے جد وچ مدانے بکدے، تے لوکی سرنامے پچھدے۔ جی عمران جگا زندہ باد، ویل ڈن، ویل ڈن۔ استاد نعیم جٹ صاحب، تہاڈا شاگرد آ ماشاءاللہ۔ پنڈ 5412 جی۔ سدھی جاندے نیں یار۔ چل وی ایدھر گیا منڈا دانا مہر، پر نہیں بھئی۔ کلا سٹاپر کجھ نہیں، لیکن اوتھے کہندے سٹاپ لائن بڑی مضبوط آ۔ کیہڑے کیہڑے بندے کول بندہ جان چھڈاوے۔ شانی ورگے خونخوار جاپھی، بالکل عمران جگے ورگے پوریاں چڑھائیاں کرنے والے جاپھی، منشی ورگا پورا تجربہ سٹاپ لائن تے کھڑا، اسد چیتے ورگے۔ ایدھر، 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 ایدھر۔ لے چارے پھڑ کے ڈھا لو، اک واری دیکھی جاؤگی۔ راجہ حیدر پوائنٹ جوڑدا ہے، پوائنٹ ہو گیا 47-12 دے کھاتے۔ جناب آصف اے ایس I صاحب ماشاءاللہ پورا پورا سواد رہے ساڈے اج دے موقع، اوہناں دی طرفوں 1000 روپیہ میرے واسطے محبت دا شکریہ۔ چودھری آصف اے ایس I Punjab پولیس زندہ باد جی۔ ایدھر آ گیا خالد بھٹہ۔ خالد جی، ہیلو، ہیلو۔ ایہہ اویس صاحب، تہاڈا 500 روپیہ ایدھر ہی۔ ایہہ لیکن ایہہ چودھری امجد صاحب جی، تسی مینوں پتہ کنے ویسے پورے ٹورنامنٹ نوں چنگی کوریج دتی آ، تے اج مانا توں رومال وی دے، مانا تیرا حق بندا وا۔ ایہہ 500 روپیہ ہن جائے گا وقاص مغل نوں جی۔ ایہہ لو جی وقاص صاحب، چودھری امجد صاحب۔ 1000 روپیہ میرے واسطے چودھری عمر فاروق جٹ صاحب اور 500 روپیہ آصف مغل واسطے، اپنے وقاص مغل واسطے جی۔ ٹھیک ہے جی، لائن اپ کر۔ ایدھر آ گیا جی، پوائنٹ ہو گیا جی مانے جٹ دا 47-12 والا جی۔ فائنل چلدا ہویا کبڈی دا تگڑا میچ۔ 47-12 ورسز 3-14 اڈا کسوال جی۔ جی، محبت دا شکریہ چودھری امجد صاحب، چودھری عمر فاروق جٹ صاحب، مہربانی جی۔ چل وی اسرار بھٹی صاحب جی، کبڈی پاؤن واسطے اسرار بھٹی۔ بالکل بہت تگڑی سٹاپ لائن آ۔ ایدھر شانی جٹ لگ گیا، شانی جٹ لگ گیا تے اسرار بھٹی، بھٹی تے جٹ، بھٹی تے جٹ، زور سانھاں دے، بھیڑ سانھاں دے، آئے ہائے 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 ہائے، تگڑا جپھا تے وڈی تاڑی مارو یار منڈے واسطے اک وار فیر۔ شانی جٹ۔ کہندے جی 43 بلوچ، پنجے بھرا، چارے بھرا 43 بلوچ دے وچ آ، نثار جٹ، ابرار جٹ، عمران منشی، شانی جٹ۔ چل وی خالد بھٹہ۔ خالد۔ ہیلو۔ ایہہ ہاف ٹائم دی ٹیماں لائن اپ ہو جاؤ، مہماناں دا مان سمان کیتا جائے گا اور کھڈاریاں نوں موٹر سائیکل دے نال مان سمان کیتا جائے گا۔ بابا وقاص جٹ صاحب۔ بالکل جی، پوائنٹ ہو گیا جی اس دفعہ دانے مہر دا جی، پوائنٹ ہو گیا عدنان دانا مہر جی۔ جی حاجی شہباز ناڈا صاحب، رانا محمد اشفاق صاحب جی، گراؤنڈ دا چکر لاؤندے ہوئے جی۔ ساڈے دو سابقہ کبڈی ٹیچر چودھری رانا اشفاق صاحب 110/12 اور حاجی شہباز ناڈا 27/11 جی۔ اوئے ارسلان، موبائل تیرے کول؟ رہن دے، رہن دے موبائل۔ جڑے ہوئے۔ چلو چلو یار، میچ شروع کراؤ بھائی، میچ شروع کراؤ۔ اویس کتھے؟ اوہنوں تے آواز مار۔ یار کوئی گل نہیں، کوئی گل نہیں، میچ ہون دیو بھا جی، میچ ہون دیو یار۔ عمران منشی، میچ ہون دیو یار۔ بھائی نثار۔ ویر اوئے، اوئے، اوہنوں اویس نوں تے بلا۔ چل راجا کبڈی پا، راجا کبڈی پا بھائی، راجا کبڈی پا۔ جی عمران جگا تے راجا حیدر بغل۔ سکدے ہو پچھلے قدمیں راجہ حیدر تے عمران جگا۔ بالکل ہندیاں لاگے آن کے ہندے دور کر۔ پوائنٹ ہو گیا جی راجے حیدر دا۔ زندہ باد جی، زندہ باد جی، جی راجہ حیدر، ویل ڈن جی۔ چل وی مانا جٹ جی، پاکستان آرمی۔ مانا جٹ کہ جٹ وچ جہاز جنّا زور مترو، جت کے نہیں جانا کسے ایتھوں ہور مترو۔ اسیں مانے جٹ تے شرطاں نیں لا رکھیاں، سب بیلیاں نوں گلاں نیں سمجھا رکھیاں، سب بیلیاں نوں گلاں نیں سمجھا رکھیاں۔ مانا جٹ تے تاج جٹ، پوائنٹ ہو گیا مانے جٹ دا، 47-12 دا جی۔ پہلا ہاف چلدا ہویا کھیڈ کبڈی the final match آ، 85 کلو پار آ، دھرتی 49/12، جتھے اج دے ساڈے دو انمولے ہیرے چودھری عمر فاروق، چودھری امجد جٹ، چودھری آصف جٹ، بابا علی کھیڑا جٹ، حاجی ندیم ناظر جٹ اور چودھری عدنان ناظر جٹ صاحب پورا پورا سواد لیندے۔ اوہناں نال حاجی محمد شریف منہاس صاحب، چیئرمین امن کمیٹی ضلع ساہیوال اور سینئر نائب صدر پاکستان تحریک انصاف شہزاد شریف ٹھیکیدار، کاشف بھائی، نومی منہاس، ظفر رحمانی صاحب، منظور کونسل صاحب، حاجی رانا ناصر ماہی صاحب، رائے فرحان صاحب، علی رحمانی، مدینہ عالم، رانا زبیر اللہ صاحب، ماسٹر طارق جٹ صاحب اور بگا ارائیں صاحب۔ 86/12 رنگی رام توں ساڈے اج دے اس سٹیج دی زینت بنے ہوئے جی۔ چل وی خالد بھٹہ اک دفعہ فیر کبڈی پائے گا۔ نا بئی بھٹہ۔ اویس، مہماناں دیاں تصویراں بنا کے اک دفعہ، سارے مہماناں دیاں جنے وی۔ چل شاباش۔ ساڈا اج دا کیمرہ مین اویس جٹ 49/12 جی۔ مہماناں دے، کلے کلے مہمان دی تصویر بنا پترا۔ اویس اوئے۔ اور لائیو میچ چلدا ہے، پوری دنیا اتے لائیو کوریج چل رہی آ کبڈی جان پنجابی دا یوٹیوب دے اتے۔ ایدھر، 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 ایدھر۔ او بہہ جا، او بہہ جا، او بہہ جا۔ راحت، کی ہویا تینوں؟ او بھائی، ایہہ پیر وی تاں اوتھے ہی کھڑا وا۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ کہندا پیر نوں پتہ لگنا، میں دسدا۔ لو جی، ہاف ٹائم ہو گیا وا تے ٹیماں لائن اپ ہو جاؤ جی۔ کوئی سٹیج تے بندہ اگے نہ ہووے، ایتھے بہہ جاؤ، اک منٹ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ جی، جی۔ تے ایہہ موٹر سائیکل اگے لیاؤ پہلے جی، موٹر سائیکل اگے لیاؤ۔ موٹر سائیکل جیہڑے دینے آ، اوہ اوہناں دی بناؤنے، اوہناں دی بناؤنے۔ فیر اوہناں دیاں بناواں کلیاں دیاں؟ موٹر سائیکل دیندیاں دیاں، مہمان دین گے تے بنا لیں۔ اگوں سائیڈ تے کر لئیں۔ آپاں تاں گھنٹہ کڈھ گئے۔ اوئے، چھاتے دیاں بنائیاں۔ نہیں۔ ایہدی اک نہیں بناؤنی لن بھین۔ ہاں بھائی، کی گل آ؟ وچ آواز آن ڈئی آ بغیر تاں۔ اوہدی بنانی آ۔ ٹھیک۔ جا۔ ہیلو، تھلے بہو یار، سارے بندے تھلے بہو۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی۔ Hello, hello. ایہہ بچے تھلے بہو یار۔ جی، چودھری امجد صاحب، چودھری عمر فاروق جٹ صاحب، حاجی صاحب، پوری سنگت لے کے گراؤنڈ جاؤ جی۔ ایدھر منہ کرنا، ایتھے کھلار دے۔ ایتھے روکو یار، ایتھے۔ اچھا، چلو، چلو۔ آٹو لائے پچھے راہ نہیں، اگے نہیں آؤنا۔ پچھے جاؤ۔ آ ٹیماں لائن اپ ہو جی۔ آؤ جی، اک منٹ، حاجی صاحب، ایتھوں ٹریو نا، صافے کتھے آ؟ صافے، رانا جی صاحب کول چھڈ دیو، صافے لے کے آ پہلے توں۔ لیا، لیا، آ شاہ نوں دے۔ حاجی صاحب، تسی آپ ہی چکی پھردے ہو۔ سب توں پہلے ایہہ آؤ جی، چودھری امجد صاحب، تسی اگے آؤ جی۔ ایدھر اللہ نہیں یار، گل چ پائی آ، گل چ۔ او گل چ پائی آ یار ایدھر۔ اوئے چھاتے، ایدھر نوں کرا۔ چودھری امجد صاحب، ایدھر نوں کرو نا ایدھر۔ کیمرے آ۔ ایہہ پوری دنیا گل چ پائی آ۔ Hello, hello. چلو جی، نیکسٹ چودھری عمر فاروق جٹ صاحب جی۔ جی، علی رحمانی صاحب آؤ جی اگے۔ رانا ناصر ماہی صاحب آؤ جی۔ اک منٹ یار، سر، 2 منٹ لگنے تے۔ جی، فوجی فقیر گل صاحب آؤ جی۔ فوجی فقیر گل صاحب آؤ جی۔ اس توں بعد بابا وقاص صاحب اگے آؤ جی۔ حاجی صاحب آ جاؤ، اگے آ جاؤ۔ چلو جی، لائن اپ ہو جاؤ جی، لائن اپ ہو جاؤ جی۔ ٹیماں، ہیلو، ہیلو۔ پا دے، پا دے، سارے ہی۔ آ جاؤ، اگے آ جاؤ جی۔ نہیں۔ ہاں جی۔ بھا جی۔ او بھائی، میرا نہیں ٹائم، میرے کول تساں دسو۔ ہاں جی، دسو۔ آ نا موٹر سائیکل تھوڑے پرے لے جاؤ تے منہ اورے نوں کرا لیو ایہناں دا، تے ویڈیو وی بن جائے گی۔ او بلال، آ بھائی نوں بلائیں۔ کیہڑی تریک نوں؟ ایہہ اکتوبر چ ٹورنامنٹ ہے جی، 31 11، حافظ اکبر صاحب کرا رہے، احسن ابرار۔ پہلا انعام 50,000 روپیہ، دوجا انعام 30,000 روپیہ، 65 کے جی ٹورنامنٹ آ، 10,000 روپیہ تیسرا اگے لے جاؤ تھوڑا جیہا۔ انعام جی، اور اک موٹر سائیکل دتا جائے گا۔ پنج چاندی دیاں چیناں دتیاں جان گیاں، 65 کلو وزن ہے جی۔ 31/11، حسن ابرار، حافظ اکبر صاحب، 65 کے جی وزن، پہلا انعام 50,000، دوجا انعام 30,000، تیجا انعام 10,000، اک موٹر سائیکل اور پنج چاندی دیاں چیناں دتیاں گئیاں حافظ اکبر صاحب، ملک علی اکبر صاحب اور سبزی صاحب دی طرفوں جی، اور استاد نوید سدھو صاحب۔ ایہہ 24، 25، 26، 27 تریک نوں 172 نوآ چ 73 کے جی دا تگڑا ٹورنامنٹ بنا رہے آ۔ ساڈے مہماناں دی سنگت بالکل کھڈاریاں نال گروپ فوٹو بناؤندے ہوئے جی۔ حاجی شریف صاحب، چوہدری امجد جٹ صاحب تے ظفر رحمانی صاحب، ٹامی منہاس، شہزاد شریف، بابا علی کھیڑا جٹ، بابا محمد وقاص، رائے فرحان صاحب، زندہ باد جی۔ تے بھا جی، گراؤنڈ خالی کر دیو۔ ہاں جی، ایہہ موٹر سائیکل دی بنا یار تصویر اک۔ حاجی صاحب، حاجی نعیم صاحب، ایتھے آؤ میرے نال۔ آ جاؤ یار، آ جاؤ حاجی صاحب۔ زندگی دے آخری دیہاڑے حاجی صاحب آ جاؤ، کوئی گل نہیں۔ آ جاؤ حاجی صاحب، کوئی گل نہیں، آپاں اکو ہی عمر دے آں۔ آ جاؤ، کوئی گل نہیں۔ اٹھیا حاجی، تیرا دل وی کردا لیکن سکدا وی ہے، آ جا، کچھ نہیں ہوندا جی۔ مہمان واپس آؤندے ہن جی، ساری مہماناں دی سنگت نوں اسیں، ایتھے آ جی اک دفعہ سارے۔ حاجی صاحب، ایتھے آؤ نا نال۔ اگے ادھر آؤ، صاحب ادھر آؤ، ادھر آؤ۔ جی، ایہہ پہلا مان سمان جی حاجی شریف ولوں عمیر منہاس نوں جی۔ بھائی سلطان جٹ صاحب، آ جاؤ تسیں۔ چل آؤ، آؤ۔ جی، عمیر منہاس۔ او بھائی۔ جی، پہلا سیڑھی موٹر سائیکل دا مان سمان حاجی شریف منہاس ولوں۔ ادھر دیکھنا کیمرے والا، اوہ دیکھو سامنے۔ جی، حاجی شریف منہاس جی، سیڑھی موٹر سائیکل دا مان سمان عمیر منہاس راجا والا جی۔ چلو جی، آ دوجا مان سمان جی، ایہہ بابا وقاص صاحب، چوہدری عمر صاحب، ایتھے آؤ تسیں۔ ایہہ اپنے دستخط اپنا بابا وقاص صاحب، چوہدری عمر فاروق صاحب، تسیں دینا استاد ظفر اقبال جادو راجا والا نوں دسو۔ ایہہ چابی جی۔ چوہدری امجد صاحب، ادھر آؤ، اپنا ٹیم دکھا دینا۔ عوام پچھے ہو رہی ہے۔ جی، زندہ باد جی۔ ایہہ بابے وقاص والوں بالکل موٹر سائیکل دا مان سمان جی، ظفر اقبال جٹ نوں جی۔ چلو جی، استاد جی، بہت جی۔ اور کلے کلے مہمان دی آمد دا شکریہ جی۔ جی، فوجی اشفاق صاحب، زندہ باد جی۔ میچ شروع کراؤ جی۔ راجہ حیدر تے شانی جٹ۔ عوام باہر آ جاؤ، باہر آ جاؤ۔ گھبرا کے مارے جا یار۔ باہر، باہر، باہر۔ آ جاؤ بھائی، باہر آ جاؤ بھائی۔ بالکل جی، حاجی شریف صاحب، آپ موٹر سائیکل ڈرائیو کرو تے بابا وقاص صاحب۔ ادھر آ گیا بالکل منڈا کہندے چھوٹی عمر دا، لے وی دھن دھن کرواتی منڈے نے، بلے بلے کرواتی آ۔ تھلے بہا دے ایہناں نوں۔ علی بھا جی والے بھائی بڑی 1.25 لکھ دے رہے حاضری۔ ایتھے کی سب کھڑے کر دو، ایتھے کی۔ ایتھے اگے کھڑے کر دو، باہر ہی سائیڈ تے۔ اویس جی، لے جاؤ، اگے لے جاؤ۔ ایدھر لگ گیا آصف جٹ تے سفیان چیتا، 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 چیتا تے جٹ، چیتا تے جٹ، ہائے، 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 ہائے۔ سماں مک گیا، ویلا مک گیا۔ اور میں اک دفعہ فیر مہماناں دا انتہائی شکریہ ادا کردا کہ جیہڑے اپنے قیمتی ویلے چ ویلا کڈھ کے آئے آ اور ساڈے اج دے سٹیج۔ او بھا جی تھلے بہہ جاؤ یار۔ اینا اکٹھ تسی ماننا وڈا میچ آ، اوہ کدی نہیں ہوندا۔ ایہہ صرف ساڈے علاقے دی اس کبڈی دے نال محبت آ، ایہناں پنڈاں دے لوکاں دی کبڈی نال محبت آ۔ لیکن ساڈے اج مہماناں نے آ کے ساڈا مان اچا کیتا، ایہناں دی محبت آ، ایہناں دی آمد دا شکریہ جی۔ سپیشلی thanks Chaudhry عمر فاروق جٹ صاحب اور چوہدری امجد جٹ صاحب، ایہہ ساڈے دو ویر ہے، ساڈے بچپن دے ساتھی نیں، اج ساڈے سٹیج دا شنگار بنے۔ اور حاجی شریف صاحب، اسی ایہناں نوں جدوں وی دن ہووے رات ہووے، اسی ایہناں نوں بالکل کال کیتی، ایہناں نے لبیک کہیا، ایہناں نے کہیا میں حاضر ہاں۔ لیکن گل ایہہ کہ ویریو، اج اسی سارے بھراواں وانگوں بھرا بن کے سٹیج دے اتے بیٹھے آں، ایہناں گراؤنڈ دے نال جڑے آں۔ اسی اپنیاں نفرتاں نوں، اپنیاں کدورتاں نوں ختم کر کے اج اس گراؤنڈ دے نال جڑے آں جی۔ بابا۔ عثمان گیا۔ اور 31/11 حسن آزاد کبڈی، حافظ اکبر صاحب جی، 65 کے جی دا ٹورنامنٹ، پہلا انعام 50,000، دوجا انعام 30 دا۔ ایدھر عثمان ڈوگر، پوائنٹ ہو گیا جی 47/12 دے کھاتے جی۔ مہماناں دیاں تصویراں بنا لیا سٹیج توں یار۔ جی، کہندے منڈا آ گیا رحمانیہ دا، فہیم رحمانی۔ فہیم رحمانی آ گیا۔ فائنل میچ 85 کلو بھار دا ٹورنامنٹ آ۔ اج فائنل میچ آ علی احمد جٹ میموریل کبڈی ٹورنامنٹ۔ اوہ لیجنڈ کبڈی جیہڑا اج دنیا وچ موجود نہیں، لیکن اس ناں تے اک کبڈی میلہ۔ اگے لگ گیا شانی، شانی جٹ تے فہیم رحمانی۔ آصف اے ایس I صاحب پورا پورا سواد لیندے، پوری پوری چس لیندے جی۔ ایہہ پوائنٹ ہو گیا فہیم رحمانی دے کھاتے جی، پوائنٹ ہو گیا 47/12 دا جی۔ اور اج دو موٹر سائیکل نال مان سمان جی بابے وقاص جٹ ولوں اور حاجی شریف ولوں۔ تے اسی ایہناں دوناں ویراں دا انتہائی شکریہ ادا کردے آں۔ ایہناں نے ساڈے پنڈ دا مان ودھایا، ساڈے اس پنڈ دی عزت ودھائی۔ ایہہ انشاءاللہ جنے وی ساڈے ویر آئے آ، ساڈے سٹیج تے بیٹھے، اس گراؤنڈ دے نال جڑے آ، اسی ساریاں دی آمد دا اگلے سال انشاءاللہ، اگلے سال تک انشاءاللہ شکریہ ادا کردے رہواں گے، کیونکہ ایہناں لوکاں دے نال ہی ایہہ اکھاڑا سجیا کہ جیہدا اس جہان وچ میل ہویا، ہون گے وچ دربار میلے، میلہ اس نوں آکھدی اے دنیا وچھڑ گیاں تے یار بیلے، میلہ بیلیاں دا، یار بیلیاں دا۔ اج یار بیلی ماشاءاللہ اپنیاں سنگتاں دے نال جڑے ہوئے اس گراؤنڈ دے نال۔ ایدھر دیکھنا پئے گا کہ جی راجے حیدر نوں دھکا دے کے کڈھ دتا باہر عمران جگے نے، اور پوائنٹ ہو گیا جی عمران جگے دا 47/12 دے کھاتے جی۔ چل بئی، خالد بھٹہ اک دفعہ فیر کبڈی پائے گا۔ فائنل میچ ہے، 3/14 اڈا قصبہ اور 47/12 ایل جی۔ اس توں پہلے 75 کے جی the final match ہے، اوہ 49/12 نے جتیا۔ اچھا، کیا اذان ہوندی ہے؟ ٹھیک ہے بھائی۔ تھلے بہہ جا۔ چٹی بوتل پیندے آ، بلیائی نہ کرا لئی۔ لے لے، لے لے۔ نہیں، نہیں۔ اوہنوں ہی دیکھی جا۔ اوہنوں کیویں دیکھنا؟ او ویس بہہ جا ایتھے۔ آ بوتل بھر کے لے۔ ساڈے تے ہائی ڈبے۔ اوہدا سر وجیا گوڈے تے، اوہ بھج کے بیٹھا۔ بس کرو، بس کرا دیو ایہنوں۔ اوئے، باہر آ جاؤ۔ اے چول یار ساڈا۔ بھائی، اودھروں دیکھ، اودھروں۔ اے انس ڈھانج والا، انس انصاری اے بیک سائیڈ تے اجے منڈے میں۔ بھا جی، سٹیج تے آ جیہڑے بندے، اپنا تھوڑا جیہا انتظام سنبھالو جی۔ اے بھائی امجد، بیٹھ جا اک منٹ، کوئی گل نئیں، انعامات دے کے فیر جائو۔ باہر ہو جاؤ بھائی، باہر ہو جاؤ، باہر ہو جاؤ۔ یار دیکھو، ایہہ بچے سارے ڈاکٹر بن گئے، اوہدے سٹ لگی، تہاڈا تماشا بن گیا یار۔ جی، چودھری امجد جٹ اور چودھری عمر فاروق جٹ والوں دوناں ویراں نوں 10-10 ہزار روپیہ ٹورنامنٹ کمیٹی دی حوصلہ افزائی جی۔ 10,000 روپیہ چودھری عمر فاروق جٹ، چودھری امجد جٹ۔ ایہدے نال ہی اج the final match, ایہہ 47-12 دی ٹیم جت گئی میرے ویرو، منڈے نوں سٹ لگ گئی، جیہدی وجہ نال اسیں میچ مکا تا جی۔